ملک دے بیشتر علاقیاں اچ اج موسم گرم تے خشک رہوے گا۔ ملک دے بیشتر علاقیاں اچ اج وی موسم خشک تے گرم رہوے گا۔ تاہم محکمہ موسمیات دے مطابق گلگت بلتستان، بالائی خیبر پختونخوا تے کشمیر اچ اج کتھے کتھے بارش دا امکان اے۔ گزشتہ روز ملک اچ سب توں زیادہ درجہ حرارت بھکر تے سبی اچ 48 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کیتا گیا سی۔ ایس توں علاوہ گوجرانوالہ 46، حافظ آباد، جیکب آباد، جہلم، سرگودھا، ڈی جی خان، لیہ، قصور 45، دادو، اٹک 44، لاہور، اسلام آباد 43، ملتان، سکھر، نواب شاہ، پشاور، مظفر آباد 42، کراچی 38، کوئٹہ 37 تے گلگت اچ 36 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کیتا گیا سی۔ وزیر داخلہ دی چینی سفیر نال ملاقات، سیکیورٹی اقدامات تے تبادلہ خیال۔ وزیر داخلہ محسن نقوی چینی سفارت خانے پہنچے۔ سفیر جیانگ زی ڈونگ نال وفاقی وزیر داخلہ دا خیر مقدم کیتا۔ ملاقات اچ وزیر اعظم پاکستان دے حالیہ دورہ پاکستان دے حوالے توں گل بات کیتی گئی۔ محسن نقوی نے کہیا اے کہ وزیر اعظم دا حالیہ دورہ چین توں دوستی دا رشتہ مضبوط ہویا اے۔ چین دے صدر، وزیر اعظم تے اعلیٰ قیادت نے ہمیشہ پاکستان دا بھرپور ساتھ دتا۔ وفاقی وزیر داخلہ نے اسلام آباد سمیت ملک بھر اچ چینی شہریاں دی حفاظت لئی اقدامات توں آگاہ کیتا۔ ایہناں نے سی پیک تے دیگر منصوبیاں تے کم کرن آلے چینی انجینئرز تے دیگر عملے دے سیکیورٹی پلان تے وی بریف کیتا۔ چینی سفیر نے سیکیورٹی انتظامات تے اطمینان دا اظہار کیتا۔ چینی سفیر نے کہیا اے کہ پاکستان تے چین ہر موسم دے دوست نیں۔ پاکستان دے نال تعلقات نوں انتہائی اہمیت دیندے آں۔ لوک کہندے نیں ملک نے ترقی کرنی اے تے بانی پی ٹی I نوں 5 سال جیل اچ رکھو۔ احسن اقبال نے اپنے اک بیان اچ کہیا اے کہ بانی پی ٹی I دی سیاست انتشار تے فساد دی سیاست اے تے ملک عدم استحکام تے بے یقینی دی سیاست دا متحمل نہیں ہو سکدا۔ ایہناں نے مزید کہیا اے کہ عمران خان تے عدلیہ فیصلہ کر لین کہ ملک نوں مذاکرات تے امن توں اگے لے کے جانا اے یا انتشار پھیلانا اے۔ حکومت 5 سال پورے کرے گی، اسٹیبلشمنٹ نوں وی سمجھ آ چکی اے۔ دوسری جانب بانی چیئرمین پی ٹی I Imran خان نے نون لیگ تے پیپلز پارٹی توں مذاکرات لئی تحریک تحفظ آئین دے سربراہ محمود خان اچکزئی نوں اجازت دے دتی اے۔ سعودیہ، امارات تے دیگر خلیجی ریاستاں اچ عید الاضحیٰ اج منائی جا رہی اے۔ سعودی عرب، متحدہ عرب امارات تے دیگر خلیجی ریاستاں اچ عید الاضحیٰ اج منائی جا رہی اے۔ مسجد الحرام مکہ مکرمہ تے مسجد نبوی صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ اچ نماز عید دے بڑے اجتماعات دا اہتمام کیتا گیا، جیہدے اچ لکھاں دی تعداد اچ عوام نے نماز عید ادا کیتی تے مسلم امہ دی خوشحالی لئی دعاواں کیتیاں۔ نماز عید دی ادائیگی توں بعد مسلمان سنت ابراہیمی نوں زندہ کردے ہوئے جانوراں نوں ذبح کیتا۔ امریکہ، برطانیہ، یورپ تے کینیڈا اچ مسلم کمیونٹی دے بعض افراد اتوار، دیگر پیر نوں پاکستان دے نال عید منان گے۔